حالی بیٹھے سارے غم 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 اساں نہ کرساں تے کون کرسی غم اساں نہ پرساں تے کون پرسی او سر اپنا حسین نو پیش کر کے قدموں وچ نہ کرساں تے کون کرسی پڑھ کے لا الہ الا اللہ نیزے اٹھے نہ کرساں تے کون کرسی او دعوے دار ناموس حسین پیچھے او پنچھی اساں نہ مرساں تے کون مرسی کون مرسی عرض کیتا جی جناب اسب دستور حمد باری نعت مقبول اور شان سادات لکھا جی کہ چار سو ہے قدرت ایاں تیری چار سو ہے قدرت ایاں تیری انہاں کھلیاں فضاواں وچ تیرے جلوے انہاں کھلیاں فضاواں وچ تیرے جلوے صدا بہار تسلیم و رضا والے عرضی روح دیاں سواں وچ تیرے جلوے چشمے کول نو نہیں نظر آندے چشمے کول نو نہیں نظر آندے سب تک دیاں راواں وچ تیرے جلوے و تیری چاہت وچ جنت فردوس پچھی مولا تیری ہی چاہت وچ تیرے جلوے ہن جا شیخ پیش کرنا جی اس وچ امد بھی ہے ناک بھی ہے شان سادات بھی ہے واقعہ نہیں ساری نہیں بیان عرض کیتا جی کہ ثابت حق کر دیتا ثبوت دے نال غور کر سو ثابت حق کر دیتا ثبوت دے نال ابن حجر دیاں راواں وچ تیرے جلوے ابن حجر دیاں راواں وچ تیرے جلوے آل نبی اولاد علی والے نظر آندے لگاواں وچ تیرے پھر خاطر حق دی جنہ جوان کیتے اوے انہاں مولا باہاں وچ تیرے جلوے پھر خونی کربل نظارے وچ کہے پچھی او مولا تیریاں رضاواں وچ تیرے جلوے مولا تیریاں رضاواں وچ تیرے جلوے دوستو گل کر لو جیڑی اس واسطے اکٹھے ہوئے ہیں کیڑی کہ رائے حق کا سپا سالار تھا جو رائے حق کا سپا سالار تھا جو کرم اس پہ چین ہمارا ہے ہمیں غرض نہیں کسی اور سے حق پاس سے ہم حسین ہمارا ہے جلے سارے علیہ اپنے لیے گلا کرساں پھر اپنے لیے نہیں ہونیاں کیا جی کہ لے کے نام حسین دا میٹھا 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 لے کے نام حسین دا میٹھا میٹھا ابن حجر نو پہ سلام کریے اور گلے لا کے یاداں پیاریاں نو پھر پیٹ محبت دے جان کریے ہوئے کوثری جان پھر وہ لعنت پہ یزیدیاں سارے تھے ایک ایک نو ننگا سرے عام کریے کوئی اس سے گیا کوئی ہے نو سی پنچھی یا حسین حسین صبح شام کریے یا حسین حسین صبح شام کریے تے امتن گوشت سنو ادب دے نال امتن گوشت تے سنو ادب دے نال غم حسین نو کر دے سلامت رو غم حسین نو کر دے سلامت رو اہل ایمان دے رخ رنگین تے وہ جگمگ کر دے قیامت رو پریشان شاہی خزانے وچوں کر دے پیش محبت انعامت رو وہ ایک دو پنچھی ایک دو نہیں پنچھی بطرہ دا رج رج کر دے احترامت رو رج رج کر دے احترامت رو مہربانی جناب دو ٹھیر رہی گئی وہ کچھ پڑھنے جڑے اساں پڑھ لے میں معذرت کری کہ پھر میں تھوڑا پر ایک منٹ جی کیڑی جی کہ غم حسین وچ پھٹ پھٹ رون رکھاں غم حسین وچ پھٹ پھٹ رون رکھاں کر دے پیش نظارہ اقدار اتھرو وہ انہاں نہ حق ہے کر دے پیش نظارہ اقدار اتھرو وہ سنو غور نال گفتو چھنید ساری خطبہ زینب دا جانے باہر اتھرو خطبہ زینب دا جانے باہر اتھرو وہ کوفی حق نو حق نہ کہہ سکے کوفی
اک نہ کہہ سکے کرنے زہر نے دعوے دار اتھرو تے غم حسین نصیب حسینیاں نو پنچھی حق دا کر دے اظہار اتھرو فی امان اللہ پڑھنا پاؤں گی پھر کے رسنا سن سارے